بسم اللہ الرحمن الرحیم الحمد للہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی رسولہ الکریم وعلى آلہ وأصحابہ وأزواجہ وأولاد رسولہ وذریاتہ وأولیاء ملتہ وعلماء اہل سنتہ اجمعین اما بعد بسم اللہ الرحمن الرحیم انعم اللہ علیہم من النبیین والصدیقین والشہداء والصالحین صدق اللہ العظیم ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما الصلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلی آلک وصحابک یا سیدی یا حبیب اللہ بے نمازی حسینی ہوندا نہیں بے نمازی حسینی ہوندا نہیں سچ اگے جھوٹ کھلوندا نہیں بنا نبی تو کوئی بھی روندا نہیں پڑھو لا الہ حق لا الہ سب پڑھو حق لا الہ لا اے محمد سرور اے محمد سرور پر جڑا چوں یاراں وچ ایک نو مندا اے جڑا چوں یاراں وچ ایک نو مندا اے او تاں ہاتھ شریعت دی پندا اے جڑا چوں یاراں وچ ایک نو مندا اے او تاں ہاتھ شریعت دی پندا اے او بندہ کدی نہ مومن بندا اے پڑھو لا حق لا الہ اے محمد سرور لے اللہ پر کی دساں حسین دی بیتی کی دساں حسین دی بیتی ہوئے شہید نماز چانیتی او شان حق دی ظاہر کیتی پڑھیے لا
حق لا الہ اے محمد سرور. حمد و ثناء بعد تاجدار عرب و عجم فخر بنی آدم مولا کل ختم رسول احمد مجتبی حضرت سرور محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ اقدس کے اندر ہدیہ درود و سلام عاجزانہ غریبانہ مسکینانہ پیش کرنے تو بعد صاحب صدر پیر طریقت رہبر شریعت واقف رموز حقیقت صاحبزادہ والا شان حضور قبلہ پیر سید مدثر حسین شاہ صاحب دامت برکاتہ القدسیہ اللہ کریم سادات دا سایہ دنیا و آخرت دے اندر ساڑھے سرات قائم اور دائم فرمائے. حضرات گرامی، آج دی حسین بزم جو کہ ذکر شہدائے کرب و بلا دے حوالہ نال انعقاد پذیر ہے، جس عقیدت دے نال انتظام و انسرام کیتا ہے، اللہ انہاں دیاں عقیدتاں، انہاں دیاں محبتاں، انہاں دیاں کاوشاں نو قبول فرما کے دنیا و آخرت دے اندر اجر عظیم عطا فرمائے. حضرات، تقریر تو قبل ایک کوئی گزارش ہے، قبول فرما لو تے تساں دی بڑی مہربانی. جنہ نے گوڑے کھلے کیتے نے مسجد ادب نو ملحوظ خاطر رکھ دیا ہویا، دوزانو ہو کے بیٹھو یا چونکڑی لگا لو، بیمار یا بزرگ کوئی انہاں نو اجازت ہے. حضرات، میں قرآن کریم دی ایک آیت مبارکہ دا مختصر حصہ تلاوت کیتا ہے. اللہ فرماندا ہے انعم اللہ علیہم من النبیین والصدیقین والشہداء والصالحین، کہ 4 گروہ نے جنہ اتے میں انعام کیتا ہے. سب تو پہلا گروہ انبیاء دا ہے، دوسرا گروہ صدیقین دا ہے، تیسرا گروہ شہیدان دا ہے، تے چوتھا گروہ اللہ دے ولیاں دا ہے. جڑے آسانی نال کہہ سکتے ہو، محبت نال کہہ لو سبحان اللہ. حضرات، الحمدللہ سی اہل سنت ہاں، ساڈا مذہب بڑا مہذب مذہب ہے، ساڈا عقیدہ بڑا مہذب عقیدہ ہے. اور میں اکثر یہ بات کہنا، ساڈے عقیدے ورگا کسی دا عقیدہ نہیں، ساڈے مذہب ورگا کسی دا مذہب نہیں، ساڈے دین ورگا کسی دا دین نہیں، ساڈی کتاب ورگی کسی دی کتاب نہیں، ساڈے نبی ورگا کسی دا نبی نہیں، اس امت جئی کسی دی امت نہیں، ساڈے خدا ورگا کسی دا خدا نہیں. حضرات، ساڈا عقیدہ اللہ دے قرآن دے مطابق ہے، مدینے والے مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے فرمان دے مطابق ہے. اللہ اندہ 4 گروہ نے جنہ ہوتے میں انعام کیتا، اور انہاں چمہ تے ایمان لے آنا این ضروری ہے، لیکن انہاں دے درجات دے لحاظ نال عزتاں، عظمتاں، مقام، درجات دے لحاظ نال انہاں تے ایمان لے آنا ضروری ہے. اگر کسے نے انہاں دیاں عزتاں تے درجات دے لحاظ وچ بھی اوپر نیچے کرن دی کوشش کیتی، او بھی مومن رہ سکدا نہیں. اور انہاں وچوں 3 نو مننے تے 1 نو چھڈے، 2 نو مننے تے 2 نو چھڈے، 3 نو مننے تے 1 نو چھڈے، 1 نو مننے تے 3 نو چھڈے، او بھی مومن نہیں رہ سکدا. چمہ اتے ایمان لے آنا این ضروری ہے. الحمدللہ اسی سنی ہاں، ساڈا عقیدہ ہے وے سارے نبی شانہ والے، ساڈے نبی سارے نال افضل تے اعلیٰ، سارے صدیق شانہ والے سیدنا صدیق اکبر دی صداقت دے اتے بھی اسی ایمان رکھنے ہاں، سارے شہیدان دی شہادت تے ایمان رکھنے ہاں، اور تمام ولیاں دی ولایت اتے بھی اسی ایمان رکھنے ہاں. ساڈا عقیدہ الحمدللہ اللہ دے قرآن دے مطابق ہے. حضرات، سب تو پہلا درجہ ہے نبیاں دا. لا نبی بعد حضور تے نبوت دا سلسلہ ختم ہو گیا. حضور نے اعلان فرما دیتا انا خاتم النبیین، کہ میں اللہ دا آخری نبی ہاں. ایک قوم اور اٹھی، انہاں کہا جی ساڈا بھی نبی ہے. اساں کہا جی نبوت دا سلسلہ تے گیا رک سرکار دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم تے، اور جنہیں بے عیب نبی سن، بے عیب، وہ تے حضور تے آ کے منقطع کام ہو گیا ہے. تسی ہون دسو ہون کنج دے بے عیب تے گئے موک، ہون کنج دے. انہاں کہا جی کنج تو مراد، اساں کہا جی بے عیب تے موک گئے، ہن جڑا تساں کڈیا کوئی عیب والا ہی ہونا ہے، ہن کوئی عیب والا ہی ہونا ہے.
انہاں کہا جی نبی نبی ہوندہ ہے؟ میں کہ اکھوں کانا ہوئے تو پھر بھی نبی ہوندہ ہے؟ انہاں کہا جی بہرحال جنج دا بھی یہ ساڈا نبی ہے. اساں کہا نبی دا بڑا مقام تے عزت تے عظمت تے شان تے مقام تے بلندی تے درجات ہوندے نے، اور نبی دی جتھے ڈیتھ ہوندی ہے نا اتھے ہی نبی نو دفنایا جاندہ ہے. میں کہا یقین نہیں تے اج بھی ویکھ لے حجرہ عائشہ دے اندر اللہ دا حبیب آرام فرما ہے. حضور دا اتھے ہی وصال ہویا ہے اور اتھے ہی حضور نو دفنایا گیا ہے. میں کہا ہاں البتہ اگر تو اس جگہ نو ویکھنا ہے اپنے یقین واسطے تو ضرور دیکھ، لیکن وہ دے واسطے شرط ہے کہ پہلے تینوں اجتماعی طور تے کلمہ پڑھنا پینا ہے، پھر تینوں نادرہ دے دفتر جانا پینا ہے، اپنی یونین کونسل دا سرٹیفکیٹ اور اپنے ضلع دے سب تو وڈے ادارے دا مسلمان ہون دا سرٹیفکیٹ نال دے کے اپنے شناختی کارڈ دی تصحیح کرانی پینی ہے، تے پھر تیری مور لگنی ہے، تے پھر تو جدیوں اگے جا سکنا ہے. ہمدہ جو انجو بھی میں پاکستانی ہاں، میں جا سکنا، میں کہ انج نہیں جا سکتا، جدے جا سکنا ہے. پر جدیوں جدو مکے والے جائیے نا تو رستے چ بورڈ لگا ہے حضرات یہاں سے آگے غیر مسلم کا داخلہ ممنوع ہے. یہاں سے آگے غیر مسلم کا داخلہ ممنوع ہے. میں کہ تو نہیں جا سکتا، وہ نہیں جانا ہے جیدے شناختی کارڈ دوتے لکھیا ہونا ہے کہ اے گھروں باہروں مسلمان ہیں. اچھی کہہ دیو. وہ آندہ جی جیڑے بندے اتھے جا کے بھی تے واپس آ کے انجی آندے نے کہ نبی مر کے مٹی چ مل گیا انہاں دے متعلق، تو میں کہا جنہاں نو جا کے بھی کچھ نہ لبے انہاں دا حال بھی تے انج دا ہی ہونا نا. انہاں نو پوچھ جنہاں دا ایتھے بھی یہ ہوئی نظریہ ہے تے اتھے بھی یہ ہوئی نظریہ ہے. اسی پاکستان رہیے تے تاں بھی مصطفیٰ نو زندہ ماننے، اسی اتھے ٹر جائیے تے تاں بھی زندہ ماننے. اللہ اکبر کبیرہ. حضرات انہاں کہا جی ساڑھا مرزا احمد قادیانی نبی، اساں کہا جی وہ نبی ہے تو لے آؤ پھر انہوں اتھے دفن کریے جتھے وہ مرے ہے. تو جدو اسی سنی دفن انہوں کران گے نا لوکاں نو آپ ہی سمجھ لگ جائے گی کانا کون ہے تے نبی کون ہے. اللہ اکبر کبیرہ. حضرات ایک تے نبوت دے لحاظ نال میں گل پہ کرنا سا. دوسرا درجہ صدیقین دا. اللہ تعالیٰ نے قرآن پاک اندر حضرت یوسف علیہ السلام و صدیق آکیا، ابراہیم علیہ السلام و صدیق آکیا، وَذْكُرْ فِي الْكِتَابِ ابراہیم اِنَّهُ كَانَ صِدِّيقًا نَبِيًّا. سورہ مریم. اسی انہاں صدیقاں دی صداقت ایمان رکھنے ہاں تے اسی اس صدیق نو بھی مننے ہاں جنوں اللہ دے حبیب نے صدیق آکھیا ہے. بیٹا ذرا آہستہ جدو وڈیاں دی آواز نال ملا کے آکھو گے بڑی برکت ہوئے گی. آج جڑے وڈے بیٹھے نے انہاں کے بھی گزارش ہے کہ تسی بھی اپنی محبت اظہار فرماؤ. تسی اچھے لوگ ہو، نیک لوگ ہو، نیکاں دی صحبت وچ بیٹھے ہو، اللہ ہمیشہ نیکاں دی صحبت وچ ہی رکھے. حضرات توجہ چاہنا، اسی او صدیق دی صداقت ایمان بھی رکھنے ہاں جنوں اللہ دے حبیب نے صدیق دا لقب دیتا ہے. لوگ کہتے نے اللہ دے صدیق تے نبی دے صدیق کہنے وچ بڑا فرق ہے، زمین و آسمان دا فرق ہے. اساں کہتے ہیں فرق پہ دستا ہے. سانو قرآن نے آکھیا ہے نبی دا کہنا خدا دا کہنا ہے، خدا دا کہنا ہے، مصطفیٰ دا کہنا ہے. وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحی. اللہ اکبر کبیرہ. حضرات تیسرا درجہ ہے شہید دا. شہید کلمہ توحید و رسالت پڑھے، کسی کافر نہ منافق مشرک مرتد نل جہاد کر دیاں جنگ دی صورت بن جائے تے پھر اس جنگ دے وچ ضرب لگے ڈیتھ ہو جائے. رب بندہ ولا تقولوا لمن يقتل في سبيل الله اموات بل احياء ولكن لا تشعرون. رب بندہ تسی انہوں مردہ نہ آکھو کیونکہ وہ میری راہ تے قتل ہویا تے شہید ہے، تسی دی زندگی دا شعور رکھ دے نہیں. اکھاں دے سامنے دی ڈیتھ ہوئی ہے مگر تسی انہوں مردہ نہیں کہہ سکتے. حضرات توجہ چاہنا بڑی مہربانی. اللہ اکبر کبیرہ. حضرات جیدہ تیجا درجہ نا انہوں سارے آمدے نے زندہ ہے. درجہ کنویں؟ تیسرا. اچھی بولو کنواں درجہ ہے؟ والیم سادہ کر دیو، بالکل سادہ. جیدہ تیجا درجہ نا حضرات او زندہ ہے، درجہ تیسرا ہے. یہ دا مطلب ہے جیدہ تیجا درجہ نا او دے نالو دوجے دی شان افضل ہوندی ہے، دوجے نالو پہلے دی شان افضل ہوندی ہے. پہلا تو پہلا ہی ہوندہ ہے نا. کہہ دے ذرا تسی آکو محبت نہ سبحان اللہ. جڑے بندے ہون اچھی سبحان اللہ نہ آکھی
میں تقریر چھڑ کے تھوڑے کول آ جانا تو میں انہوں کھڑا کرنا ہے تو کھڑیاں کر کے کول نالے دعائے قنوت سننی ہے تو نالے جنازے دی اینڈ والی دعا سننی ہے اگو جویں مرضی کر لیا جائے تو بڑی مہربانی ساری محبت نال آکھو ذرا سبحان اللہ بڑی مہربانی حضرات بچیاں نے تھوڑا جا کنٹرول پیچھے رکھو یہ بڑے شرارتی ہیں حضرات جیدہ تیجا درجہ ہے انہوں تے زندہ من دینے مگر دوجے تے پہلے نو آندے نے مر کے مٹی چ مل گیا ہے جیدہ تیجا درجہ ہے انہوں بابی دیو بندی تے شیعہ سارے ہی آکھن زندہ انہوں نے پوچھو جیدہ پہلا درجہ تے دوجہ دے متعلق تو نظریہ تے ایمان کی ہے انہاں دیاں کتاباں دے وچ لکھیا ہے نبی مر کے مٹی میں مل گئے ہیں نبی کو اب کچھ خبر نہیں نبی چلے گئے ہیں نبی انسان تھے ہم بھی انسان ہیں ہم نے بھی مر کے مٹی میں ملنا ہے ہم بھی مٹی ہیں مٹی میں جانا ہے حضرات توجہ چاہنا انہوں نے کہا جی نبی تے مر کے مٹی چ مل گیا ہے حضرات جیدہ تیجا درجہ ہے انہوں زندہ مند ہے کلمہ او دا پڑھ دے پیا جی دے متعلق اے دا نظریہ ہے کہ وہ مٹی چ مل گیا ہے جیدہ تیجا درجہ ہے او حضرات زندہ تے جیدہ درجہ پہلا ہے او مٹی چ مل گیا ہے میں آکھیا کمینیا حیا کر پہلا اونوں تے زندہ من جی دے صدقے شہید نو شہادت دا درجہ لبا ہے جی دے صدقے اللہ اکبر زندہ حضرات جیدہ تیسرا درجہ ہے انہوں زندہ مند ہے لیکن پہلے درجے والے دے متعلق خیالات عجیب رکھ دے سنیو اپنے عقیدے تے ناز کرو اسی تیجے نالو پہلا دوجے نو زندہ ماننے ہیں دوجے نالو پہلا جڑا جدا درجہ بھی پہلا ہے تے جنہ دیاں شانہ بھی آلہ نے اسی انہاں نو زندہ تسلیم کرنے ہیں چوتھا درجہ صالحین دا ان گوگل نے بڑی آسانی کر دیتی ہے تسی نیٹ تے بہ کے پوری دنیا دا مشاہدہ کر سکتے ہو اور ہر دنیا دے حالات و واقعات تو تسی آگاہ ہو سکتے ہو تسی پوری روح زمین نو دیکھ لو بیٹھ کے گوگل تے تسی دیکھ لو کہ پوری روح زمین تے اگر کوئی صالحین جتنے نیک لوگ نے جتنے اللہ دے ولی نے الحمدللہ سیدی یا رسول اللہ دے نعرے مارن والے دی جماعت وچ نے یا رسول اللہ کہنا ہے یا رسول اللہ کہنا لے ایک کمپنی نے اے ہون جدوں اے امریکہ دے پادری نے گستاخی کیتی ہے تے ہون ایک کمپنی نے اگے وہ صرف یا حسین آندے سن ایت کی انہاں لبیک یا رسول اللہ تے نیرا یا رسول اللہ بھی لکھنا شروع کر دیتا ہے انہوں نے کہا جی اسی بھی یا رسول اللہ نے ہاں میں کہا کافرہ کو تانوں کٹ پئی ہے تے تاں پہ آندے ہو ساڈے لو ویکھو جڑے ازلی یا رسول اللہ دے نعرے پہ مار دے نے صرف تسی وخان واسطے کہ اسی کلمہ پڑھنے ہاں کدلے رد ہی نہ جائیے پاکستانی لوگ اہل سنت اہل ایمان جڑے نے وہ سانو بالکل ہی پیچھے نہ کر چھڈن اسی بھی اپنا کچھ نہ کچھ دکھائیے سنیو اپنی عقیدے تناز کرو توڑا عقیدہ الحمدللہ اللہ دے قرآن دے مطابق ہے مدینے والے دے فرمان دے مطابق ہے میں دوبارہ رپیٹ کرنے لگا میری بات نو فالو کرو توڑا ایمان تر اتادہ ہوئے گا انام اللہ علیہم من النبیین و صدیقین و شہداء و صالحین اللہ دا 4 گروہ نے جنہ ہوتے میں انعام کیتا ہے اللہ اکبر بندہ نماز پڑھ دے سنا پڑھ دے الحمد شریف پڑھ دے تے اندہ اہدنا الصراط المستقیم اللہ سیدھے رستے تے چلا بولو بولو اللہ سیدھے رستے تے چلا صراط اللہ زینہ انہمتا اے جملہ بڑا سمجھن والا ہے جنہیں جملہ سٹ دیتا سمجھا گا میری تقریر او دے واسطے بے معنی تے بے مقصد ہو گئی ہے صراط اللہ زینہ انہمتا اللہ رستہ انہا لوکاں دا جنہ ہوتے تو بولو بولو جنہ تے تو سارے بولو جنہ تے تو انعام سارے بولو جنہ تے تو انعام کیتا ہے حضرات نماز تے وچ اونا دا راہ منگے تے نماز تو فراغت حاصل ہو جائے آکھو مولوی جی رہے تے دسو جنہ دا راہ پہ منگ دیو کون نے آکھے گا اللہ دے نبی صدیق شہید تے ولی تے پوچھو نبی کتے نے آکھے گا نبی تے مر کے مٹی چ مل گئے صدیق مٹی چ مل گئے ولی مٹی چ مل گیا ہے اللہ اکبر کبیرہ راہ بھی اونا دا منگ دا ہے جڑے مٹی چ نے تسی نہیں سمجھے میں گل بڑی دور دی کیتی ہے راہ اونا دا منگدا ہے جنہ دے متعلق نظریہ اٹھائے ہوئے کہ وہ مٹی وچ نے سجنا اپنے عقیدے تے ناز کر اسی اونا دا راہ نہیں منگدے جڑے مٹی چ مٹی ہو گئے نے
اسی تے راہ انہاں دا مننے ہاں جڑے کل بھی زندہ سن جڑے اج بھی زندہ نے حق چار یار حضرات الحمدللہ ساڑا عقیدہ بڑا حسین ہے انعم اللہ علیہم من النبیین پہلا درجہ نبیوں دا ہے اللہ اکبر کبیرہ لوگ کہندے نے نماز وچ نبی دا خیال آ جائے نماز ٹوٹ جاندی ہے بیل گدے دا خیال آئے تے نماز نہیں ٹوٹدی سب تو پہلا سنیاں دا فقیر بولیا عظیم الشان پیر بولیا روشن ضمیر بولیا کھڑی شریف دا تاجدار بولیا رومی کشمیر تاجدار کھڑی حضرت میاں محمد بخش رحمت اللہ تعالی نے آکھیا مولوی جی میرا فتوہ لیندے جایا جی اللہ اکبر کبیرہ رومی کشمیر نے آکھیا مولوی جی تو میرے مسلک علماء نے تواڈی کتاب پڑھنی ہے انہاں تے قیامت دیاں دیواراں تک تیری منجی دے تھلے ڈنگورا پھیر دیا رہنا ہے لیکن ایک بابے دا شعر بھی یاد کر لے تینوں اے بھی یاد رہے گا حضرت میاں محمد بخش رحمت اللہ تعالی فرماندے نے مولوی جی تواڈا نظریہ ہے نماز وچ نبی دا خیال آ جائے نماز ٹوٹ جاندی ہے بیل گدے دا خیال آئے تے نماز نہیں ٹوٹدی لو مولوی جی بابے اریت یہ گل پہ کر دینے تہاڈی گل سن کے تے اس نتیجے تے پہنچنے کہ جو کوئی جس دا عاشق ہووے جو کوئی جس دا عاشق ہووے او گل اسے دی کری دا سو سو مکری بہانے کر او مرنے اسے دے او مریدہ میاں صاحب دا کہنا ہے مولوی جی تسی بیل گدے دے مری جاؤ اسی حسین دے نانے تو قربان ہوئی جانے لوگ آندے نے نماز وچ نبی دا خیال آ جائے نماز ٹوٹ جاندی ہے بیل گدے دا خیال آئے تے نماز نہیں ٹوٹ دی مسلمانوں ذرا توجہ چاہنا اللہ اکبر کبیرہ لوگ آندے نے نماز وچ نبی دا خیال آ جائے نماز ٹوٹ جاندی ہے بیل گدے دا خیال آئے تے نماز نہیں ٹوٹ دی میں یا کیا چلیا نبی نماز وچ سید حسین مسجد نبوی چ داخل ہوئے نے صحابہ مگر نماز پہ پڑھ دینے امام الانبیاء جماعت پہ کران دینے سید حسین صفان دے وچوں دی گزر کے اگے آئے نے نبی سجدے چ ٹر گئے نے حسین مصطفیٰ دی پشت سوار ہو گئے نے اللہ اکبر کبیرہ سید حسین حضور دی پشت سوار ہو گئے نے میرے نبی نے 3 تسبیحاں پڑھ لیاں سبحان ربی الاعلی اللہ اکبر کبیرہ ادھر ٹر جا اٹھ بیٹھو ایتھے بے پانی پیا حضرات توجہ چاہنا بڑی مہربانی تو چھڑ دے پیچھے جا او کاکا پیچھے کے بھیا بس چھڑ دے تو اللہ اکبر کبیرہ مسلمانوں توجہ چاہنا اللہ اکبر کبیرہ مسلمانوں نبی نماز وچ نے سید حسین حضور دی پشت سوار ہو گئے نے سید حسین حضور دی پشت سوار ہو گئے نے نبی پاک 3 تسبیحاں پڑھ لیاں سبحان ربی الاعلی جڑے زندہ بیٹھے اچھی کہہ دو سبحان اللہ اللہ اکبر کبیرہ نبی نو خیال آیا سر اٹھاواں لیکن خیال گیا حضرت میرا حسین میری پشت سوار ہے
حضرت میرا حسین سوار ہے۔ نبی تسبیحاں پڑھا دیتیاں، مسلمانوں حضور نے 5 تسبیحاں آکھیاں، خیال آیا حضرت میرا حسین سوار ہے۔ نبی 10 تسبیحاں کہہ دیتیاں، خیال آیا حضرت میرا حسین سوار ہے۔ نبی 20 تسبیحاں کہہ دیتیاں، خیال آیا حضرت میرا حسین سوار ہے۔ نبی نے 50 تسبیحاں پڑھ دیتیاں، خیال آیا حضرت میرا حسین سوار ہے۔ لوگ آندے نے وہابی دیوبندیاں دیاں کتاباں بھریاں پیاں نے، نماز وچ نبی دا خیال آ جائے نماز ٹوٹ جاندی ہے۔ مسلمانوں او آندے نے بیل گدے دا خیال آوے نماز نہیں ٹوٹ دی۔ میں آکھیا کمینیاں، نبی نماز وچ، نبی نماز وچ، حسین خیال وچ، نبی نماز وچ، حسین خیال وچ۔ لوگو حسین دا بڑا مقام ہے، زبان مصطفیٰ چوسن والا، دوش نبوت بین والا، مدینے دیاں گلیاں چ نبی دے کندیاں تے سوار ہو کے سیر کرن والا، جدیاں رگاں چ علی دا خون ہے، جڑا جگر گوشہ بطول ہے، جڑا شہزادہ کونین ہے۔ لوگو حسین دا بڑا مقام ہے، پر ہے تے رسول اللہ دا غلام ہے۔ کدا امتی ہے؟ حضور دا۔ کدا امتی ہے؟ سارے بولو کدا امتی ہے؟ حضور دا۔ اللہ اکبر کبیرہ۔ جڑے بندے چپ کر کے بیٹھے نا، انہاں واسطے دعا کرو اللہ جے اچھی آکھن انہاں نوں مدینے لے جائیں، اللہ اے نہ آکھن دے انہاں نوں صبح داتا صاحب لے جائیں۔ چلو اوتھو انہاں نوں لنگر لبے گا تے اگوں اچھی نہ لے آکھن گے، پھر مدینے دی مور لگ جائے گی۔ اللہ اکبر کبیرہ، اللہ اکبر کبیرہ۔ مسلمانوں ذرا توجہ چاہنا، بڑی مہربانی سماعت کریا جے۔ سید حسین حضور دا امتی ہے، بڑا مقام ہے، بڑے درجات نے، تاجدار قرب و بلا ہے، زبان مصطفیٰ چوسن والا ہے، دوش نبوت دے بیٹھن والا ہے، مدینے دیاں گلیاں چ سیر کرن والا ہے، جدی سواری نبی آپ بن جائے او دا کنا مقام ہوئے گا، کنیاں شانہ ہون گیاں۔ لوگو پر ہے تے رسول اللہ دا غلام ہے، نبی نماز وچ، امتی خیال وچ، نبی نماز وچ، امتی خیال وچ، جملہ سمجھو ایمان تازہ ہوئے گا۔ لوگو نبی نماز وچ، امتی خیال وچ، نبی دی نماز نہیں ٹوٹی، امتی دے خیال وچ امتی دی کیویں ٹوٹ جائے گی مصطفیٰ دے خیال وچ۔ اللہ اکبر کبیرہ۔ مسلمانوں ذرا توجہ چاہنا، سید حسین حضور دی پشت سوار نے، نبی 60 تسبیحاں کہہ دیتیاں، خیال آیا حضرت میرا حسین سوار ہے۔ مسلمانوں حضور نے 70 تسبیحاں کہہ دیتیاں، خیال آیا حضرت میرا حسین سوار ہے۔ 71 تسبیحاں، 72 تسبیحاں کہہ دیتیاں، سید حسین پھر نیچے اترے۔ حضور نے باقی نماز مکمل کی تھی، نماز تو فراغت ہوئی، کسے صحابی نے سوال نہیں کیتا، آج ایک سجدہ چھوٹا ہے ایک وڈا ہے، کوئی نہیں بولیا۔ لوگو حسین بھی سوار رہا ہے، نبی دا سجدہ بھی لمبا رہا ہے، مگروں کسے صحابی نے نہ لکمہ دیتا ہے نہ فراغت تو بعد سوال کیتا ہے۔ سید حسین نے آکھیا نانا جی حسین پشت سوار روے تے کوئی صحابی سوال ہی نہ کرے ایڈا لمبا سجدہ کیوں کیتا جے، کیونکہ یہ تواڈے غلام نے انہاں آکھیا نبی جو کیتا ہے وچ حکمت ہے، نبی جان دے یا خدا جاندا ہے، لچ پالا تیرے غلام تیرے
تیری خاطر ساڈیاں صفتاں دے شاناں بیان کرنگے. اج کسے صحابی نے سوال نہیں کیتا، میں قیامت تک کسے وہابی نو بھی اے تے بولن دی گنجائش نہیں دیاں گا جدو کربلا وچ 72 تسبیحاں دے بدلے 72 تن جدا کرا دیا. اللہ اکبر کبیرہ. نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم حضور دی پشتے بیٹھن والا حسین، کندیاں تے سوار ہون والا حسین. مسلمانوں اسی تے گلی گلی بازار بازار کریا کریا بستی بستی انہاں دیاں شاناں اس انداز وچ بیان بے کرنے ہاں کہ عظمت آل نبی بھول نہ جانا لوگو، عظمت آل نبی بھول نہ جانا. سارے نوجوان پڑھو، آکھو عظمت آل نبی بھول نہ جانا لوگو، عظمت آل نبی بھول نہ جانا. عظمت آل نبی، آل نبی، آل نبی، عظمت آل نبی بھول نہ جانا لوگو. اے پتہ کیڑی آل ہے جنہ دے اوتے نماز دے وچ درود و سلام نہ پڑھیے نماز بھی توڑ نہیں چڑھ دی. اے پتہ کیڑی آل ہے جنہ اتے دعا دی اول دی آخر درود و سلام نہ پڑھیے دعا بھی رستے وچ لٹک جاندی ہے. اے پتہ کیڑی آل ہے جنہ نو ایمانہ دا مرکز نہ جانیے ایمان بھی کامل نہیں ہوندا. اس واسطے اپنی عقیدتاں دا اظہار کرو اور اپنا ایمان کامل کرو تے اونچی بول کے آکھو عظمت آل نبی بھول نہ جانا لوگو، عظمت آل نبی بھول نہ جانا. دیکھنا غیر کی باتوں میں نہ آنا لوگو، دیکھنا غیر کی باتوں میں نہ آنا لوگو، دیکھنا غیر کی باتوں میں نہ آنا لوگو. مسلمانوں توجہ چاہنا، لوگ اختلاف بیان کر دینے کہ انہا صحاب رسول تے اولاد رسول اللہ آپس وچ اختلاف سی. مسلمانوں میں آنا تیرے کلو اپنے کر دیاں لڑائیاں جھگڑے نہیں مک دے تے گلاں انہاں دیاں کرنا ہے جنہاں دیاں شاناں وچ اللہ نے قرآن نازل کیتا ہے. اللہ اکبر کبیرہ. مسلمانوں اللہ دے نبی نے فرمایا اے میری اولاد جڑی ہے میری نسل دا سلسلہ جڑا ہے او سیدہ زہرا پاک والو چلے گا. تے مسلمانوں جدو نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا اپنا لخت جگر دا جدو وصال ہویا مکے دے کافراں نے آکھیا ہن زیادہ مخالفت نہ کرو، مخالفت روک دیو، ہن کم مک گیا ہے، آج پتر ٹر گیا ہے، نسل دا سلسلہ منقطع ہو گیا ہے، نسل دا سلسلہ منقطع ہو گیا ہے. ایک دن آوے گا نبی بھی ختم ہو جانے اے بھی فوت ہو جانے تے کام انجے تمام ہو جائے گا. جدو کافر نے گل کی تھی کہ ہونے دا پتر بھی کوئی نہیں، رب نے قرآن نازل کیتا فرمایا ان
شانیہ کا ہوول ابتر، تیرے پتر بھی ہون گے پر تو پھر بھی بے نشان ہوئے گا، تیرے پتر تے ہون گے پر تیرا نام اپنے باپ دی جگہ تے لکھن تیار نہیں ہون گے، تو بے نشان ہو جائے گا۔ تے رہی گل میرے نبی دی، تے میرے محبوب نے اعلان کر دیتا، لوگو سن لو تواڈیاں نسلاں پتراں والوں میں محمد دی نسل میری بیٹی فاطمہ الزہرا والوں چلے گی۔ تے رب فرمایا کافرو یاد رکھیا جے نسل مصطفیٰ اینی پھیلے گی، اینی پھیلے گی، اینی پھیلے گی کہ قیامت تک میرے مصطفیٰ دی نسل قرآن دا ساتھ دے دے گی، قرآن نسل مصطفیٰ دا ساتھ دے دے گی۔ نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری، حسینیت زندہ حسینیت، یزیدیت یزیدیت، آستانہ علی پور سیدہ شریف الحاج پیر سید مدثر حسین شاہ صاحب زندہ باد۔ تو ایک دی گل کیتی ہے اسی قیامت تک مصطفیٰ دی اولاد نو رکھاں گے، اچھا کہہ دیو۔ میرے اعلی حضرت عظیم البرکت مجدد دین و ملت مولانا شاہ مرزا خان بریلوی رحمۃ اللہ تعالی علیہ نے کیا حسین ترجمانی کیتی ہے، کیا خوبصورت انداز اپنایا ہے۔ تو میں صرف یہ جڑے اشعار پہ پڑھنا نا با مطابق کے ضرورت پہ پڑھنا، ضرورت نہ ہوئے تو پھر نہیں پڑھی دے، ضرورت دے مطابق پہ پڑھنا۔ تو جنہ بندیاں نو بعد وچ بندہ نہ واہ کھائے میرا شعر ہی پڑھ کے ٹر گئے تو اوتھے بہ کے سبحان اللہ کری جانی تے بعد وچ ہیر پھیر کری جانی۔ تو تسی محبت دا مظاہرہ فرمانا تے جملہ سمجھو اللہ حضرت امام احمد رضا بریلوی دا فرمایا ایک دی گل کیتی آ نبی نے اپنی نسل دا اعلان فرما دیتا ہے کہ زہرا والو چلے گی تے سن پھر ساڈا تے عقیدہ ہے وے کہ تیری نسلیں پاک میں ہے بچا بچا نور کا، تیری نسلیں پاک میں ہے بچا بچا نور کا، سارے کہہ لو تیری نسلیں پاک میں ہے بچا بچا نور کا، تو ہے عین نور تیرا، تو ہے عین نور تیرا، سب گرانا نور کا، تو ہے عین نور تیرا، سب گرانا نور کا۔ آج دے دور دے اندر اولاد رسول ویکھنی ہووے لوگو جاؤ مخدوم داتا علی حجویری دا شجرہ نسب پڑھ کے ویکھ لو، حضرت پیر مہر علی شاہ دا شجرہ نسب پڑھ کے ویکھ لو، لوگو سیال کوٹ ناروال دی دھرتی دوتے پیر سید جماعت علی شاہ دا شجرہ نسب پڑھ کے ویکھ لو، اسی تے آستانیاں دے شہزادیاں نو ویکھ ویکھ کے ہوکا دنیا تیری نسل پاک میں ہے بچا بچا نور کا، تیری نسل پاک میں ہے بچا بچا، تیری نسل پاک میں ہے بچا بچا۔ لب نہیں ہلانے سینے دا زور بھی لانا ہے، تیری نسل پاک میں ہے بچا بچا نور کا، اور تو ہے عین نور تیرا، سب گرانا نور کا، تو ہے عین
اج جڑے بندے چپ کر کے بیٹھے نے انہاں نوں دعوت فکر دین لگا خدا دی قسم اے وظیفہ کر لو نبی تے نبرا نبی دے پتراں دی نورانیت بیان کرو کل وقت آنے میں بھی مرنا تساں بھی مرنا اپنی اپنی قبر وچ جا کے لیٹ جانا تے نبی فرمایا دنیا تے جنوں جدے نال پیار ہوے گا اگے او دے نال ہوے گا اج نسل رسول نال پیار کر لو ادھر قبر بند ہو جائے گی ادھر نوراں والے قبر وچ آ جان گے آنکھو تیری نسل پاکی میں ہے بچا بچا نور کا تیری نسل پاکی میں ہے بچا بچا نور میری مسجد اندر ایک شاہ صاحب آئے سید بادشاہ ہے میں اپنے ممبر تو اٹھ کے کھلو گیا میں ہاتھ چومے شاہ جی آندے نے چشتی صاحب لوگ کی آکھن گے داڑھی مننے دے ہاتھ چومی جاندے میں کیا شاہ جی لوکاں نوں کی پتہ ہووے تسی سید زادے ہو تسی سید زادے ہو میں کیا شاہ جی ہاتھ تے ہاتھ رہ گئے میرا دل کر دے اولاد رسول دے قدم بھی چما مسلمانوں توجہ جانو شاہ جی کہن لگے چشتی صاحب تسی ممبر رسول دے بہن والے مسلح رسول دے کھلون والے انج نہ کریا کرو میں یا کیا شاہ جی اے ممبر بھی تے تواڈے نانے دائے اے مسلح بھی تواڈے نانے دائے شاہ جی اے سارا جہانی تواڈے نانے دائے آنکھوں نہ پھر تیری نسل پاکی میں ہے بچا بچا نور کا تو ہے عین نور تیرا سب گرانا اللہ تو جزا دے حضرات توجہ چاہنا اے وہ عظیم ہستیاں نے اے وہ عظیم لوگ نے جنہ دا تعلق خون رسول نال ہے ان دے ایسے مہینے تانوں بڑے سید لبن گے بے شمار کوئی 200 دا کوئی 500 دا کوئی 1000 دا جدا رنگ تھوڑا جا ٹھیک ہے وہ 2000 دا بھی ہاں صحیح گل ہے مگر پتہ تو ادو لگتا ہے نا جدو شجرہ نسب پڑھی ہے پتہ تو ادو لگتا ہے جیدہ شجرہ نسب مولا حسن نال یا مولا حسین نال مل جائے نا سمجھیا جائے اے خون رسول ہے خون اچھی بولو خون رسول ہے اور انہاں دیاں شانہ بھی اللہ اور جڑا آل نبی ہوئے اولاد علی ہوئے او دا چہرہ ہی دا چھڑ دے آپ دیکھو نا ساڑھے قبلہ حضور آپ دے سامنے تشریف فرمان ہے قبلہ جناب تشریف فرمان ہے انہاں دے بزرگاں دی تساں زیارت کی تھی حضرات آپ دے دادا جان دی تساں زیارت کی تھی حضرات شجرہ نسب پڑھ دے جاؤ نا تو انہوں مولا حسن کائنات تے مولا حسین تک پتہ چل جائے گا اے او پاک ہستیاں نے جنہ دا تعلق آل نبی ہے اولاد علی ہے اللہ اکبر کبیرہ انہوں نے مینا ماریا کنہ کافرہ اچھی بولو کنہ کافرہ مینا ماریا تو رب فرمایا ان شانیہ کا ہوا الابتر تو بے نشان ہو جائے گا پر میرے مصطفیٰ دی نسل قیامت تک چل دی رہے گی اے پتہ کیڑی نسل ہے مسلمانوں خاندان رسول ہے اے حضور دے چشم و چراغ نے اللہ اکبر کبیرہ کوئی حسینی سید ہے کوئی حسنی سید ہے لوکو سادات ساڑے ایمانہ دی جان نے اچھا کہہ دیو سبحان اللہ بڑا ہو گیا جڑے دیواراں نال منڈے بیٹھے ہو ہزے تے تواڈیاں شادیاں نہیں ہوئیاں تے دیواراں دا سہارا لیا کوئی گل نہیں للو پر رب دیاں تعریفاں بھی کرو دنیا بھی بہتر ہوے گی آخرت بھی بہتر ہوے گی خدا دی قسم میرا دل کر دے میں تواڈے ہاتھ چوما کیوں تسی آپ نہیں آئے تانوں حسین دے نانے نے بلا لیا ہے
تسی بلائے ہوئے ہو تے اس واسطے محبت اظہار کرو سبحان اللہ دی صدا دے نال بار بار دیاں تعریفاں کرو اونچا دب کے کہہ دیو سبحان اللہ اللہ اکبر کبیرہ تے رہی گل اصحاب دی اولاد رسول دے نال اختلاف دی سانو تے نظر نہیں آوندا اگر کوئی گل ہو بھی گئی ہوے تے مسلمانوں اللہ دا قرآن اعلان پہ کر دے محمد رسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم محمد صلی اللہ علیہ وسلم اللہ دے رسول نے تے جڑے انہاں دے غلام نے آپس دے اندر رحم دل نے آپس دے اندر رفیق نے آپس دے اندر ایک دوسرے دے ساتھی نے لیکن کفار دے معاملے چ بڑے سخت نے اللہ اکبر کبیرہ مسلمانوں ذرا توجہ چاہنا سانو تے اولاد رسول دی محبت اولاد رسول دی عقیدت مسلمانوں نبی دی اولاد دی محبت سانو دسی ہوئی اصحاب رسول نے حضرت سیدنا صدیق اکبر دی زندگی پڑھ کے دیکھ لو سیدنا صدیق اکبر وقت امیر المومنین وقت تاجدار وقت خلیفہ ایک خصوصی میٹنگ دے اندر مصروف نے تے اپنے دربان چوکیدار نو آکھیا کسے نو اندر آن دی اجازت نہیں جیڑا کوئی آوے جنی دیر تک میں نہ آکھاں انہی دیر تک کسے نو اندر نہیں بھیجنا یا میں آپ باہر نہ جا کسے نو اندر نہیں بھیجنا جی آقا ان میٹنگ شروع ہو گئی ہے سیدنا صدیق اکبر دا دربان دروازے تے تھوڑا جنا ویلا گزریا سیدنا صدیق اکبر دا صاحب زادہ آیا ہے دربان آندے جناب تسی شہزادے ہو لیکن اندر نہیں جا سکتے کیونکہ تواڈے پاپا امیر المومنین ابا بکر صدیق نہیں منع کیتا ہے شہزادہ صدیق اکبر واپس چلے گئے نے ہن صدیق اکبر دا پتر واپس گیا ہے تے شہزادہ حسین لگے ہوندے نے سیدنا حسین نے ویکھیا امیر المومنین دا پتر گیا ہے دروازے چ گیا ہے اندر جان دی اجازت نہیں ملی تے جتھے پتر نو اندر جان دی اجازت نہیں ملی اوتے حسین نو اندر جان دی اجازت کیویں ملنی ہے سید حسین دروازے تک آئے نے دربان نال مصافحہ کر کے واپس تشریف لے کے جا رہے نے اندروں سیدنا صدیق اکبر دی نظر پہ گئی ہے تے سیدنا صدیق اکبر اٹھ پے شہزادہ حسین دے مگر مگر ٹر پے قریب گئے کندھے تے ہاتھ رکھیا تھپکی دیتی اے شہزادہ حسین رک جاؤ اے شہزادہ حسین رک جاؤ اے لوگو شہزادہ کونین جگر گوشہ بطول حضرت سید شہزادہ حسین رک گئے نے امیر المومنین نے فرمایا اے شہزادہ حسین آج تسی دروازے چ ہو کے واپس ٹر گئے ہو آج ملاقات بھی نہیں کی تھی کوئی گفتگو تے کوئی پیغام بھی نہیں گھلیا سیدنا شہزادہ حسین آندے نے امیر المومنین جتھے پتر نو اندر جان دی اجازت نہیں ملی اوتے حسین نو اندر جان دی اجازت کیویں ملنی سی امیر المومنین آندے نے شہزادہ حسین پتراں دی گل ہو رے پر دین دے وارثاں دی گل ہو رے پتران دی گل ہو رہے دین دے وارثاں دی گل ہو رہے اللہ اکبر کبیرہ سیدنا صدیق اکبر نے آکھیا اے شہزادہ حسین تسی جدوں چاہو مریداں ول آ بھی سکدے ہو جدوں چاہو اپنی مرضی نال واپس جا بھی سکدے ہو اللہ اکبر کبیرہ سانو تے شہزادہ حسین نے ایک ہوئی سبق دیتا ہے عظمت آل نبی بھول نہ جانا اللہ
اللہ اکبر کبیرہ سیدنا صدیق اکبر دی محبت اللہ اکبر کبیرہ بڑی حسین محبت ہے مسلمانوں سانو نئے درس دیتا ہے اصحاب رسول نے تاجدار صداقت نے عظمت آل نبی بھول نہ جانا لوگوں عظمت آل نبی آل نبی آل نبی آل نبی عظمت آل نبی بھول نہ جانا لوگوں دیکھنا غیر کی باتوں میں نہ آنا لوگوں وقت گزریا امیر المومنین حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ آپ وقت جدو تاجدار بنے ایک دن مسجد نبوی ادھوتی آپ جلوہ کرنے ممبر رسول تے جلوہ کرنے مسجد نبوی تے ممبر رسول اللہ اکبر کبیرہ امیر المومنین خطبہ پہ دین دینے صحابہ تے تابعیاں دے جمع غفیر شہزادہ حسنین کریمین طیبین طاہرین آئے مسجد وچ داخل ہوئے مسجد داخل ہوں دیاں ہی کہہ دیتا امیر المومنین ذرا دسو اے مسجد کنہ دی ہے فرمایا تو آڈے نانے دی ہے کنہ دی ہے تو آڈے نانے دی تو جے کو آج کسی بندے نے پوچھ لو ایڈی لمبی داڑھی ہوئے تو مت ہوتے ہو ایڈا لمبا مرحاب ہوئے انہوں پوچھو جناب مسجد کنہ دی ہے نبوی یہ تو اللہ کا گھر ہے اللہ کا گھر ہے تو میں کہا حضرت عمر نو نہیں پتا حضرت عمر نو نہیں پتا پڑھو تاریخ فاروقی ہے حضرت عمر نو نہیں علم اللہ اکبر تاجدار بغداد حضرت سیدنا عبدالقادر جیلانی الحسنی والحسینی رحمت اللہ تعالی علیہ آپ دا او جڑا مرید سی نا جڑا علامہ ابن حجر چھٹ کے گئے سن تو فرمایا جتیاں لی جگہ تے بہ جا جڑا میرا مرید آوے تو دیاں جتیاں سیدیاں کریا کر واہ دن جتیاں سیدیاں کیتیاں تے ایک دن خیال آیا منو تے علامہ ابن حجر تھے علم پڑھنے واسطے چھٹ گئے نے تے غوث پاک نے میں جتیاں سیدیاں کرنے تے لاتا فرمایا جاؤ مریدو اج جتیاں والے نو تو لے کے آؤ جدو لے آندا نا قریب لے کے آئے فرمایا جا وضو کر کے آ وضو کر کے آ فرمایا جا میری مسجد اندر 2 رکعت نماز نفل پڑھ کے آ آج کسی نے پوچھو جناب مسجد وہ تو اللہ کا گھر ہے تو سیدنا عبدالقادر جیلانی نہیں سی پتا انہیں تو جی گنیاں تو طالبین انہوں نے لکھی ہے تو او جناب انہوں نے کیا جو اہل حدیث کو برا بلا کہے وہ بدعت کی نشانی ہے تو میں کہا پیر دی کتاب پڑھ کے پیر پہ ملنا ہے تو ذرا پیر دی 11ویں منانا پتہ تو لگے تو پیر پڑھے ہے پتہ تو لگے کتاباں پڑھنے نال پیر نہیں ہو جاندے اندروں بھی صاف کرنا پیندا ہے فرمایا جا میری مسجد اندر کدی مسجد اندر میری مسجد اندر 2 رکعت مسجد چ گیا اللہ اکبر نماز نیتی رکوع گیا سجدے گیا نا تسبیحاں پوریاں نہیں کیتیاں اٹھ کے بچ جایا سیدنا عبدالقادر جیلانی دی بارگاہ چاہ کیا میں یا سینہ غوث اعظم جیلانی میرے تے دل وچ بس خیال آیا سی حضور غلطی ہو گئی معاف فرما دیو فرمایا جا علامہ ابن حجر نو جا کے کہہ دے اج تیرے خیال آن دے نال اساں تینوں 7 زمیناں دا وی علم دتا 7 آسماناں دا وی علم عطا کر چھڈیا ہے اللہ اکبر کبیرہ لیکن میں جڑی گل پہ کرنا سا وہ صرف مسجد دی گل سی میری مسجد اندر 2 رکعت نماز نفل پڑھ گیا لوگوں مسیتاں رب دیاں ہی ہوندیاں نے پر جتھے بندیاں دا ڈیرا لگ جائے آباد انہاں نال ہوندیاں نے آج بھی ویکھ لو اے تواڈے دور گئی ہوئی کاموں کی بڑا قریب ہے علامہ اکرم رضوی رحمت اللہ تعالی علیہ دی مسجد اتھی ہے پر رونق کوئی نہیں اے گجرانوالا علامہ پیر سید احمد مجددی مسجد اتھی ہے رونق کوئی نہیں اے حافظ آباد ہے سید شبیر حسین شاہ حافظ آبادی مسجد اتھی ہے رونق کوئی نہیں اے مسلمانوں سانگلا ہلے علامہ بابا عنایت اللہ رحمت اللہ تعالی علیہ مسجد اتھی ہے
रौनक कोई नहीं। लाहौर इचरी अल्लामा उमर इचरी रहमतुल्लाह ताला अलैह मस्जिद उत्थे ही है, रौनक कोई नहीं। सैयद अब्दुल कादर जिलानी ने दसिया लोगो मसीतां रब दियां ही ने पर रौनकां रब दे बंदियां नाल ने, रौनक बंदियां नाल ने। अल्लाह अकबर कबीरा। ए रौनक दा सिलसिला आबाद रवे ते रौनक दा सिलसिला भी बंदियां नाल चलदा है ते जदों बंदियां दे नाल सिलसिला आबाद रवे ते मुसलमानों मसाजिदां आबाद रहिंदियां ने। हुण मसाजिद खिलाफत दे नाल आबाद रही मस्जिद नबवी। हुण नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम हजूर दी मसनद उत्ते ते मिंबर रसूल उत्ते जलवा घर ने अमीरुल मोमिनीन हजरत उमरे पाक ते शहजादे आए। पुछया उमरे पाक अमीरे पाक ए मस्जिद किन्ना दी है? फरमाया तुहाडे नाने दी है, तुहाडे नाने दी है। उमरे पाक जेड़े मिंबर ते तुसी बैठे हो ए मिंबर किन्ना दा है? फरमाया ए भी तुहाडे नाने दा है। शहजादे आखिया अमीरुल मोमिनीन फिर तुसी मिंबर तो थल्ले उतर जाओ। अमीरे पाक मिंबर तो थल्ले उतर गए ते मुसलमानों कोई सवाल नहीं कीता, कोई गल नहीं कीती, कोई सवाल ही नहीं कीता। अमीरे पाक थल्ले उतर गए। शहजादियां आखिया अमीरुल मोमिनीन मिंबर ते बह जाओ। अमीरे पाक बह गए ते जिदों उतरन दा उन्हें आर्डर दिता उदों सवाल ही नहीं कीता ते जिदों ना बहन दा आखिया अमीरे पाक आंदे ने शहजादियो अज की हिकमत है कदी लांदे हो कदी पांदे हो। शहजादी आखिया अमीरे पाक नबी तो बाद अज वेने पे तुहाडी मुहब्बत विच कोई फर्क ते नहीं आया। हजरत अमीरुल मोमिनीन ने आखिया शहजादियो जान ते जा सकदी है पर तुहाडियां मुहब्बतां विच फर्क नहीं आ सकदा। सानू ते अमीरुल मोमिनीन उमर फरूक ने कोई दरस दिता है अजमत आल नबी भूल न जाना। ते हजरत अमीर पाक दा बेटा अब्दुल्ला इब्ने उमर हसनैन नाल खेड़दियां ना किसी गल दा तकरार हो गया। हसनैन आके अब्दुल्ला चुप कर तू ते साडा गुलाम है। उच्चा कह दियो जिन्होंने सिर्फ जुबानी याद हो बोलो उच्चा कह दियो अब्दुल्ला तू ते साडा गुलाम है। अब्दुल्ला बोलिया ते शहजादियां आखिया अब्दुल्ला तेरा बाबा भी साडे नाने दा गुलाम है। अब्दुल्ला फौरन घर चला गया। अगे वेख्या मीरे पाक मुसल्ले दे बैठे ने। अब्दुल्ला आंदा बाबा इस वक्त हुक्मरान कौन है अरब दा? फरमाया पुत्रा तेरा बाबा ए अब्बा जान खलीफा कौन है? पुत्रा तेरा बाबा लोकां दे फैसले कौन कर दे? पुत्रा तेरा बाबा मिंबर रसूल दे कौन बहिंदा? पुत्रा तेरा बाबा मुसलमानों अल्लाह अकबर कबीरा। अब्दुल्ला कहने लगा ए बाबा उमर मैनू फिर हसनैन ने क्यों आखिया तू भी साडा गुलाम है तेरा बाबा भी साडे नाने दा गुलाम है। हजरत उमर ने फरमाया पुत्रा एक गल सच्ची है जी बाबा भावें हुणे ही चल के पुछ लो। पुत्र दी बां फड़ी नाल टुर पे ते सजदा ज़हरा दे दरवाजे ते आए। दरवाजा खटखटाया हसनैन आए। हजरत उमर ने मुसाफा कीता ते हाथ छोड़े नहीं नाल प्यार करी जांदे ने ते नाल आंदे ने शहजादियो अज तुसां मेरे पुत्र नूं एक गल आखी है जी अमीरुल मोमिनीन दसो। शहजादियो अज तुसां मेरे पुत्र नूं आख्या तू साडा गुलाम है ते शहजादे बोले अमीरुल मोमिनीन तुसां हुक्म करना सी असां तुहाडे कोल आ जाना सी उत्थे आके दस देना सी। तुसां कोई पैगाम करना सी असां उत्थे आके दस देना सी। अमीरुल मोमिनीन ने आखिया शहजादियो अज गल गुलामी दी है ते गुलामी वाले रंग विच पुछण आया। गुलामी दे रंग विच पुछण आया वा तुसां मेरे पुत्र नूं आखिया
عبداللہ تو ساڈا غلام ہے، تیرا بابا بھی ساڈے نانے دا غلام ہے۔ حسنین نے سر ہلا دیتے، ہاں جی گل ہوئی ہے۔ حضرت عمر آندے نے رک جاؤ، گئے تے کاغذ تے قلم لے کے آئے، آندے نے شہزادیو ایدے تے لکھ دیو اسی واقعی تواڈے غلام۔ ہن جدوں لکھ کے سند ہو گئی، امیر المومنین نے فرمایا عبداللہ اکھاں وچ اتھرواں دی چڑھی لگ گئی، رون لگ پے تے آندے نے عبداللہ اے چٹھی کھول رکھ لے، جدوں میں پردہ کر جاواں، جدوں میں وصال کر جاواں، مینوں جدوں تسی غسل کرا لو، کفن پہنا دیو، اے چٹھی وچ رکھ دیا جے، میں قبر وچ جاواں، جدوں رسول اللہ دیدار کرام، لجپالی فرمام، مہربانی فرمام۔ حضور پوچھ عمر کی لے کے آئے، میں چٹھی کٹ کے سامنے کر دیا گا، لجپالا تساں وی عمر نو اپنا غلام آکھیا، ساڈے کول سند ہے تواڈے پتراں وی سانو غلام آکھیا ہے، اسی غلام۔ اللہ اکبر، حق چاری، اللہ اکبر کبیرہ۔ حضرات سانو دے صحابہ رسول نے درس دیتا ہے، اسی یہ درس گلی گلی بازار بازار کریا کریا اپنا رہے ہیں تے ہوکا دے رہے ہیں۔ عظمت آل نبی بھول نہ جانا، اچھا کہہ لو لوکو، عظمت آل نبی بھول نہ جانا، دیکھنا غیر کی باتوں میں نہ آنا۔ دو محرم ہور نے راہ روکیا، توجہ چاہنا، لوگ اختلاف بیان کر دینے، میں محبت دی بات کرنے لگا۔ راہ روکیا، سید عباس نے آکھیا بھائی جان اجازت دیو تے میں ہونی رستہ صاف کر دینا، دشمن دی فوج نو ہٹا دینا۔ فرمایا ویرا اساں جنگ نہیں کرنی، اساں تے جہاد کرنا ہے، جہاد ہو رہے تے جنگ ہو رہے۔ توجہ چاہنا، امام پاک نے فرمایا جاؤ پانی لے کے آؤ، تو دشمنوں نے پانی پیاؤ، انہاں دی سواریاں بھی پانی پیاؤ۔ پانی سید عباس لمبار پہ آیا، واپس آئے، الغرض خیمے لگ گئے، بستی آباد ہو گئی۔ 7 محرم مزید فوجاں بھی آ گئیں تے پانی بھی بند ہو گیا۔ 10 محرم دی رات آئی نا، ہور نو خیال آیا، ویکھیا یزید والا پاسا تے جہنم ہی جہنم، تے ویکھیا حسین والا پاسا عزت بھی تے جنت بھی۔ انہیں اپنے ہاتھ بننے تے آقا حسین دے دروازے تے آ گیا، آ کے آندا ہے بوا ہوئے جڑا سخیاں دا بوا ہے، واہ حسین تسی بھی سخی ہو، تواڈا ویر حسن بھی سخی ہے، تواڈی اماں زہرا بھی سخی ہے، تواڈا بابا علی بھی سخی ہے۔ اچھا کہہ دیو حسین تواڈا نانا بھی سخی، تواڈی نانی بھی سخی ہے۔ سید حسین باہر ہے، کون ہے؟ اگے ہور ہاتھ بن کے کھلوتا ہے، آقا میں معافی لینا آیا، میرے کو غلطی ہو گئی ہے، خطا ہو گئی ہے، معافی چاہنا۔ امام نے اپنے ہاتھ کھولے، او دے ہاتھاں تے رکھے، ہاتھ دے کھول چھڑے، امام سینے نہ لایا، ہور نو معاف کیتا، نالے معاف کیتا، نالے پاک کیتا۔ تمام اہل تشیدیاں کتاباں چوں اہل سنت تے عقیدہ ہے ہی بڑا پختہ ہے نا، جڑا حسین دے سینے نہ لگ جائے دلوں صاف ہو کے، تے جنہوں حسین پاک کر دے ہوتی ہیں تی شانہ ہی بڑیاں نے ہے۔ امام نے سینے نہ لایا اور پاک ہو گیا۔ اہل تشیدیاں کتاباں جو لکھی ہے، مسلمانوں توجہ جانا، ہور نو آندے نے پاک، ہور پاک، ہور پاک۔ میں یا کیا چلیا
جڑا حسین دے سینے نال لگے انہوں تے پاک من، ذرا انہوں بھی پاک من جڑا حسین دے نانے دے سینے نال اج بھی روضہ انور دے اندر اپنا سر لا کے آرام پیا کردا ہے۔ حضرات توجہ چاہنا، اللہ اکبر کبیرہ۔ حضرات جڑا سید حسین دے سینہ نہ لگے ہو تے پاک ہے، تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے خلفاء دے متعلق طرح طرح دے خیالات رکھے، معاذ اللہ استغفر اللہ، چلیا پہلا انہاں نو تے پاک من جڑے حسین دے نانے دے سینے نہ لگے ہوئے، پہلا انہاں نو تے پاک من۔ اللہ اکبر کبیرہ۔ مسلمانوں توجہ جانا، ہن ہور نے جناب والا غلامی اختیار کر لئی، آندا آقا تسا معاف کر چھڑیا؟ فرمایا ہاں جی۔ حضور میری تسلی نہیں ہوئی۔ فرمایا تیری تسلی کنج ہونی ہے؟ حضور جدوں میں تھوڑا راہ روکیا سی نا تے تھوڑے قافلے دے پیچھے ایک بیبیاں دا قافلہ سی تے پردے وچ سن، میں بات نو سمیٹنا چاہنا، توجہ میری طرف۔ حضور پردے وچ جڑیاں بیبیاں سن نا، انہاں بیبیاں چ ایک بی بی بولی ساڈا راہ نہ روک، وچ پردے دار رسول اللہ دیاں بیٹیاں وی آئیاں نے، پردے دار رسول اللہ دیاں بیٹیاں بھی نے۔ اللہ حضور میں پوچھ سکنا وہ بی بی کون سی؟ میرے امام دی آہیں نکل آئیاں، آنسو نکل آئے، اکھاں بھر گئیاں۔ فرمایا وہ میری ماں جائی بہن سیدہ زینب سی۔ میرے امام علی مقام نے جدو نہ لیا نا اور آندہ کافر ایک دفعہ خیمے چ جاؤ نا، سیدہ زینب پاک کلو میں معافی لے دیو۔ میرا امام خیمے دے اندر گئے، میرے امام نے فرمایا زینب جی آقا حسین، فرمایا جڑا غور جنہیں 2 محرم نو سڑا راہ روکیا سی نا، وہ یزیدیاں نو چھوڑ کے ساڑھے والا آ گیا تے میں معاف کر چھڑیا ہے، ویرا چنگا کی تائی نانے دی سنت ادا کر چھڑیا۔ اللہ اکبر۔ میرے امام نے فرمایا زینب میں تے معاف کر چھڑیا ہے، مگر آندہ جڑی 2 محرم نو بی بی پردے چ بولی ہے تو گل معافی لے دیو۔ میرے امام دی ہمشیر آندی آقا حسین جاؤ جا کے ہور نو آکھو تینو آل رسول دیاں بیٹیاں سلام آندیاں نے۔ میرا امام باہر آیا، میرے امام نے فرمایا ہور اپنے مقدرات ناز کر، تینو آل رسول دیاں بیٹیاں سلام آندیاں نے۔ چکی تلوار، حضور اجازت دیو میں کربلا چ چلاں۔ امام اجازت دیتی، کربلا وچ جا رہا ہے، مگر وہ جوان 18 سال دے پتر دی آواز آئی، بابا رک جا، ایڈی وڈی نا انصافی کر کے چلنا ہے؟ پترا میں تو کوئی مال و دولت نہیں لے کے چلا، میں مال بھی دے دیتا ہے، میں دولت چھوڑ دیتی ہے، جائیداد چھوڑ دیتی ہے، تہانوں بھی چھوڑ دیتا ہے، تہاڈی ماں نو چھوڑ دیتا ہے، میرا تہاڈے نال کوئی تعلق نہیں، میں تے صرف حسین دا غلام ہاں، میں صرف حسین دا غلام ہاں، میں صرف اولاد رسول دا غلام ہاں، میں اصحاب رسول دا غلام ہاں، میں تو انہاں دی غلامی لے کے جا رہا ہاں۔ تے ابا ایڈی وڈی نا انصافی؟ پترا کیڑی نا انصافی؟ ابا ذرا اے تے دس، جدوں باپ گھر وچ چنگی چیز لے آندے نے پہلا پتراں نو نہیں دیندے؟ پہلا پتراں نو نہیں دیندے؟ تے پترا میں تے مال و دولت چھوڑ آیا، تے کیڑی چنگی چیز ہے جڑی میں تانوں نہیں دیتی تے میں لے کے ٹر چلنا؟ پتر ہور آندا ہے، ہور دا شہزادہ آندا ہے، اے بابا آقا حسین دی غلامی تو وڈی چنگی چیز کیڑی ہے؟ بابا حسین دی غلامی تو وڈی چنگی چیز کیڑی ہے؟ او پترا تیرا اے جذبہ ہور نے پتر نو نال لیا، آقا حسین دے دروازے دے، آقا میرا پتر معافی منگدا پیا، میرے امام نے کلمہ پڑھایا، سینے نہ لایا، پتر نو بھی معاف کر چھڑیا۔ لوگو سانو تے ہور نے درس دیتا ہے، عظمت آل نبی بھول نہ جانا، عظمت آل نبی بھول نہ جانا۔ اور دیوبندی اباب تے وہابی اباب آندے نے جی اختلاف بڑا سی، اللہ اکبر کبیرہ۔ اگر اختلاف ہوندا تے حضرت امیر المومنین عمر فاروق حضرت شہر بانو دا نکاح حضرت حسین نال پڑھان دے، پھر آپ پڑھان دے؟ ظالمو امیر المومنین عمر فاروق نو ماندے ہو، اس سید حسین دی شہادت عزت عظمت نو بھی منو جد صدقے اج اسلام دی سرفرازی ہے۔ اگر سید حسین کربلا چ قربانی نہ دین دے اج کسے مولوی دی نوکری پکی نہیں سی ہونی، اج کوئی کاری دی نوکری پکی نہیں سی ہونی۔
یہ تے کربلا دے کاری نو کرو سلام جن نے ساڑیاں نوکریاں پکیاں کر چھڑیاں۔ بہرحال مسلمانوں توجہ چاہنا، اللہ اکبر کبیرہ، کربلا دا میدان ہے، تپ دویا ریگستان ہے، امام علی مقام دا سارا کنبا قبیلہ اپنی جان دا نذرانہ دے چکی ہے۔ اے میرے امام علی مقام خیمے میں چائے نہیں، میرے امام نے فرمایا شہر بانو تیاری کر، تیرا حسین چلائی۔ آقا تسی ٹر گئے، میں کدھر جاواں گی؟ آقا تواڈے سوا میرا کون ہے؟ میرے امام نے فرمایا شہر بانو صبر کریں، صبر نال نبھائیا۔ اللہ اکبر کبیرہ، عرض کر دیا نے آقا واللہ دسو جدوں دی میں تواڈے نکاح وچ آئیاں کدی کوئی فرمائش کیتی ہوئے، کدی کوئی سوال کیتا ہوئے؟ میرے امام نے فرمایا نہیں۔ عرض کر دیا نے آقا آقا تسی ٹر گئے، میں کدھر جاواں گی؟ جنہ دیاں تیاں اجڑ جاندیاں نے ماں پیا کے دیاں نو لے جاندے نے۔ آقا جدے ماں پیو نہ ہون ویر آ جاندے نے، ہائے ساڈے ہوندیاں ساڈی بہن کیوں روے؟ آقا جدا ویر بھی نہ ہووے پتراں دے سر تے ماں زندگی بسر کر دیے۔ آقا میرا تے پتر بھی کربلا چ ٹر گیا ہے، ہن میرا ویر بھی کوئی نہیں، ماں پیاں دی خبر بھی کوئی نہیں۔ آقا میں کدھر جاواں گی؟ لوکاں دیاں جد اجڑن دیاں تے ٹر جاندیاں نے پیکے، میں اجڑی نمانی کس پاسے جاواں؟ نارے سورے نارے پیکے۔ امام علی مقام نے برحال سیدہ زینب نو وصیت نصیحتاں فرمائیاں نے، سجد بیمار عابد نو نصیحتاں دے وصیتاں فرمائیاں نے، شہربانوں نو صبر دی تسلی دیتی ہے، سننی جی سکینہ دے سر تے پیہا دیتا ہے۔ امام تیار ہو کے سواری تے بیٹھے نے، امام کربلا چ گئے نے، تمام حجت واسطے مسلمانوں میرے امام نے خطبہ دیتا ہے، آواز حسین تقریر نہیں سننی، حسین یا جان دے یا یزید دی بیعت کر لے۔ میرے امام نے فرمایا اوے دنیا دے کتیوں جے میں بیعت کرنی ہوندی میں اکبر قربان نہ کراندا، اونو محمد قربان نہ کراندا، عباس علمدار نو قربان نہ کراندا۔ میری تے کوئی شرط ہے، نانے دا دین رہ جائے، او دی آن رہ جائے، او دی شان رہ جائے، لٹی جائے پوے چوک اج حسین دی، پر اج نانے دا زندہ اسلام رہ جائے۔ مسلمانوں آواز آئی حسین یہ جان بڑی چیز ہے، یہ جان بچا لو۔ امام جواب دیتا حسین کو حکم ہے اسلام بچا لو۔ امام علی مقام نے کربلا دے میدان دے اندر جدو دشمنہ نے تیر پھینگے، امام نے تلوار چلائیے، 2000 دی تعداد تو زیادہ۔ میرے امام نے کوفیہ نو واصل جہنم کیتا ہے۔ مسلمانوں ذرا توجہ چاہنا، امام برحق نے 2000 دی تعداد تو زیادہ جدو کوفیہ نو واصل جہنم کیتا، امام نے نہر فرات گئے نہیں، کسی یزیدی دی جرت نہیں حسین دی موجودگی چ کوئی پانی لے سکے۔ امام برحق نے پھر نہر نو چھوڑیا، میدان میں چائے نے طریق دی کتب دے اندر ہوندا ہے 1000 تو زیادہ۔ پھر میرے امام نے کوفیہ نو واصل جہنم کیتا ہے۔ امام دے جسم اتے بھی کئی نشانات لگ چکے نے۔ مسلمانوں یزیدیاں یک بارگی حملہ کیتا ہے، امام پر زمین دے آئے نے، ظالم شمر ودی ہے، مسلمانوں خنجر لے گئے، امام دے سینے دے بیٹھے۔ میرے امام نے فرمایا اے ظالمہ ہٹ جا، منو نانے دی دتی ہوئی اذان دی لاج رکھ لین دے۔ امام نے زور لگایا، سر سجدے چ رکھیا، سبحان ربی اللہ، سبحان ربی اللہ۔ ظالم نے خنجر چلایا، میرے امام نو شہید کیتا ہے۔ انا للہ و انا الیہ راجعون۔ واہ حسین سجدے تو سب نے کیے مگر تیرا نیا انداز ہے، تو نے وہ سجدہ کیا جس پر خدا کو ناز ہے۔ نہ مسجد میں نہ بیت اللہ کی دیواروں کے سائے میں نماز عشق ادا ہوتی ہے تلواروں کے سائے میں۔ واہ حسین دشت بلا کو عرش کا زینہ بنا دیا، جنگل کو مصطفیٰ کا مدینہ بنا دیا، ہر ذرے کو نجف کا نگینہ بنا دیا۔ واہ حسین تو نے مرنے کو جینا بنا دیا۔ حضرات
اج حسینی وہی ہے جڑا حسین دے مشن اتے عمل کرے، حسین دے مشن اتے عمل کرے، نمازی بن جاؤ، قرآن دے قاری بن جاؤ، یہ ہوئی میرے آقا حسین دا مشن ہے۔ اللہ منو تے تانوں ہمیشہ سادات دی، غلامی کرن دی اور سید حسین دے مشن نو اجاگر کرن دی اللہ توفیق عطا فرمائے۔ وما علیہ الا البلاغ مبین۔